دوستو، ایویں نہیں وائرل ہوئے۔ آہ ٹک ٹاک تے، فیس بک تے اور یوٹیوب تے ماں دیاں دعاواں نال وائرل ہوئے آں۔ اگر تسی وی چاہندے آ نا کہ تسی وی وائرل ہو جاوو، تہاڈی وی عزت بنے، تے آہ ماں باپ دی عزت کریا کرو۔ یقین کرو، تسی وی وائرل ہو جاؤ گے۔ پت، ہلے تاں کچھ وی نہیں۔ جی امی جی۔ اللہ کامیابیاں ہور عطا فرماؤ گا۔ آمین جی۔ ایہہ تاں ہلے کچھ وی نہیں، جنا توں نیک آ، بہت اچھا آ، اللہ تعالیٰ نے تینوں کامیابیاں بہت عطا کرنیاں۔ پت، جنے وی میرے دھیاں پت آ، توں کلا نہ کہہ کہ میں کامیاب آں۔ جی۔ جنے وی میرے دھیاں پت آ، میں صدقے جاواں، میں ساریاں نوں کہندی، میرے بچیاں بچیاں نوں، ساریاں نوں کامیابی اللہ تعالیٰ نے عطا کرنی آ۔ آمین، کہ آمین۔ ماں دا خیال اینا کردے آ۔ جی امی جی۔ کہ انشاءاللہ تعالیٰ میرے دھیاں نوں، پتاں نوں، جنے وی ہیگے آ، اللہ نے ایہناں نوں وی کامیابی عطا فرمانی۔ لے وی دوستو، یقین کرو کہ میرا تے زندگی دا نچوڑ آ کہ تسی اگر زندگی دے وچ ناکام ہو رہے ہو نا، تے آہ ماں باپ دی عزت کرنی شروع کر دیو۔ کوئی نہ کوئی بندے توں غلطی ہو جاندی آ، تے اوہ ماں باپ دی عزت کرو۔ یقین کرو، تسی دنیا دے وچ کامیاب تے ہونا ہی ہونا، آخرت دے وچ وی اللہ تعالیٰ تہانوں کامیابی دے گا اور ہو سکدا ایہناں ماں باپ دیاں دعاواں نال تہاڈے گناہ بخشے جان۔